السلام علیکم دوستو، تسی ویکھ رہے جے پیارا پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان محمد بلال۔ دوستو سب تو پہلے اپنے چینل نو سبسکرائب کرو اور نال لگے بیل دے آئیکون دے بٹن نو کرو پریس تاکہ ساڈی ہر نویں آن والی ویڈیو تہاڈے تک پہنچے۔ دوستو اج تہاڈے واسطے لے کے آیا اے اٹاں دی ویڈیو، ایک لے کے آیا اے نواں نواں چینل بنایا میں۔ دیکھو اے دو مٹ پئی ہے، جنوں کہندے نے دو مٹ ہے، دو مٹ دو مٹ آ سینچا۔ دیکھو دیکھو دو مٹ ہے، دو مٹ آ کچی اٹ بارش نال گل ہو گئی، انہاں دی بہت نقصان ہو گیا۔ دوستو اے دو مٹ ہے، تسی ویکھ رہے جے پٹھے دی ویڈیو۔ جس میرے بھرا دے نا اٹاں پسند آون، بھی کوئی بھرا میرا کہہ ہی دیندا بھی یار اسی اٹاں دی گڈی منگوانی ہے، یا کوئی پانچ چھ ہزار لاکھ اٹ، کوئی پانچ چھ ہزار اٹ، کوئی کیویں بھی کسی نوں ضرورت ہوندی ہے۔ اے دیکھو پٹھے تے آئے کھڑے ہاں، دیکھ رہے جی تسی، اے پٹھا ہے، پٹھے دے ایک سائڈ تے میں کھڑا ہاں، اے دے گلے بڑے نے پٹھے دے، جتھے اٹاں بنتیاں نے تہن دکھانا میں سارا کچھ ہی۔ اٹاں گل ہوئی نے جڑیاں کچیاں، اے تاں بارش نال گل ہو گئیاں۔ دوستو میں تہانوں دکھا رہا نا سارا کچھ، جڑا تیری بھی دکھاواں گے۔ اتنے بند پیا پٹھا، اے پٹھا پیا بند، ہاں جی فار سیل واسطے میں یہ بنایا، دیکھ رہے دوستو فار سیل واسطے میں بنایا پٹھے دی ویڈیو پاؤن واسطے۔ بھی کوئی میرے دوست ہوں نے جڑے، وہ کہندے نے بھی اسی اٹاں لینیاں نے۔ دیکھو اے اول اٹ، وہ دو مٹ سی، اے اول اٹ، اول اٹ تسی ویکھ رہے جی، اے اول اٹ، اے دو اے گلے والی اٹ۔ دیکھو دوستو وچوں تم دکھانے ہیں جنہیں اٹاں جڑتیاں نے، اے دیکھو اے کچیاں جڑیاں پیاں نے اٹاں، تو جڑیاں پی نے اتنے کیری پی ہے بارش، بارش تو وجہ تو لکن واسطے بھی بارش نال گلیاں نہ ہون۔ ویکھ رہے جی اے کچیاں اٹاں جڑیاں پیاں نے، یہ پکائی کرتے ہیں کوئلے دی، کوئلے دی پکائی کرتے ہیں، بہت اچھی پکا دے نے اٹ۔ اے کچی اٹ جڑی پی ہے، اے دیکھو گلے، اے کیری، اے ساری جڑے بنے ہوئے نے راہ جن دے وچ کچیاں اٹاں لا کے پھر باہر رکھ دین۔ اے دیکھو پھر باہر کڈھ دین، انہاں نوں اٹاں لا دین اتوں، پھر باہر کڈھ دین اتھوں گلیاں دے وچوں دی۔ اگر کسے میرے بھرا دے پسند آون نا، سانوں آکھ سکدا ہے وی یار میں لینیاں نے اٹاں، تے بھرا نوں ضرور انشاء اللہ تعالیٰ لے کے دیاں گے۔ اے دیکھو اولاں اٹاں پئیاں نے، تسی ویکھ رہے جی، اے اول ہے کھنگری اٹ، انہاں کولے نہیں پئی، انہاں کولے کھنگری اٹ، کھنگری اٹ انہاں کولے، انہاں کول کھنگری اٹ نہیں پئی۔ اے دوم او سوم پئی ہے، اے دوم پئی ہے، وہ بھی دوم پئی ہے، تسی ویکھ رہے جی اے کچیاں اٹاں گل ہو گئیاں، بارش پئی ہے اندے نال ہو گئیاں گل اٹاں۔ یہ پٹھا ہے تسی ویکھ رہے جی، اے دیکھو، آ دیکھو بہت اچا پٹھا ہے، پٹھا بنیا ہوا ہے، تم دکھاواں میں سارا کچھ، اوپر جاواں گا پھر دکھاواں گا سارا کچھ، ٹھیک ہے جی۔ اے دیکھو دوستو اے پٹھے دا اوپرلا حصہ ہے، اے دیکھ رہے جی، وہ ٹرا جڑیاں لوہے دیاں پئیاں نے، آپ موتیاں ماریاں پئیاں نے، اندے وچ کوئلہ پاندے نے، کوئلے دی پکائی کردے نے۔ دیکھو تے پر ہن اے پٹھا تقریباً دس کنے دن ہو گئے بند پیا، اے پنج چھ سال کو ہو گیا، پٹے ہی پنج چھ دن ہو گیا بند پیا نوں۔ اے دیکھو پٹھا، تسی ویکھ رہے جی پٹھا ہی ہے، اے دوستو مین روڈ دے اتے ہی پٹھا ہے، یہ دیکھو یہ دیکھو دوستو، بہت اٹاں تہانوں دکھا دیتیاں نے سارا کچھ، کھنگری اٹاں بھی دکھاواں گے کسی اور پٹھے تے جا کے، پھر اور دکھاواں گے۔ یہ دیکھو پیچھے جڑیاں پکیاں پئیاں نے، وہ اٹاں دی اگ لا کے پکانیاں نے، انہاں نے کچیاں جوڑیاں پئیاں نے، اگ گئی تو نہیں لائی، کوئلہ انہاں دا ختم ہو گیا، ہن کوئلہ آئے گا تے اگ لاؤن گے تے پھر اٹاں دی پکائی کرن گے، بہت اچھی پکائی ہے۔ دیکھو اے تے سو مٹ پئی اتے، اے دو مٹ سو مٹ، اے جڑی تہانوں دکھائی سی تھلے وہ دوم سی، اے ساری دوم ہی پئی ہے ایتھے، اول میرے خیال سے نہیں پرلی سائڈ تے، وہ سائڈ تے اولاں پئیاں نے، وہ بھی دکھاواں گے تہانوں۔ وہ سامنے ایک اور پٹھا دے گیا، ان دی صبح نوں اپلوڈ کران گے ویڈیو، اس دی دیکھ لو ایک واری، تو جس میرے بھرا دے پسند آون اٹاں، وہ ساڈے نال گل کر سکدا ہے، بھی اسی ایتھوں اٹاں خریدنا چاہنے ہاں۔
سارا واٹسپ نمبر ایمو نمبر نوٹ کر لو 0300 3 78 16 150 سارا واٹسپ نمبر ایمو نمبر نوٹ کر لو تو ملیں گے ایک نو ویڈیو کے نال اے دوستو دیکھ رہے جی تھی کٹھا ہی ہے اے مین روڈ سامنے لنگ رہا ملنے ایک نو ویڈیو کے نال اے جڑیاں دکھائی اللہ نے